نہیں آیا، نہیں آیا کیوں نہیں آیا، صغرا دا حد نہیں آیا، تیز ہوا نو اے اکبر آکھے، تیز ہوا نو اکبر آکھے، نہیں آیا، نہیں آیا کیوں نہیں آیا، صغرا دا حد نہیں آیا، تیز ہوا نو اے اکبر آکھے، تیز ہوا نو اکبر آکھے، نہیں آیا، نہیں آیا کیوں نہیں آیا، صغرا دا حد نہیں آیا، حد نہیں آیا، آیا کیوں نہیں آیا، حد نہیں آیا، نہیں آیا کیوں نہیں آیا، حد نہیں آیا، تیز ہوا نو اکبر آکھے، تیز ہوا نو اکبر آکھے، خط نہیں آیا، نہیں نہیں آیا، نہیں آیا کیوں نہیں
تیز ہوا نو آئے اکبر آکھے تیز ہوا نو اکبر آکھے نہیں آیا نہیں آیا کیوں نہیں آیا صغرا دا حد نہیں آیا حت نہیں آیا